افلح من زکا قسمہ والشمس وضحاها منو سورج دی روشنائی دی قسم والقمر اذا تلاها منو چاند دی چاندنی دی قسم فرمایا لوگو واللیل اذا والنہار اذا جلاها منو دن دی چٹیائی دی قسم واللیل اذا یغشاها منو رات دے نیرے دی قسم جدوں چھا جاندی ہے والسماء وما بناها منو آسمان دیاں بلندیاں دی قسم والارض وما توہاها منو بچی ہوئی زمین دی قسم ونفس وما سواها منو برابر کیتے ہوئے نفس دی قسم اگے اللہ فرماندے نے فَأَلْحَمَهَا فَجُورَهَا وَتَقْوَاهَا اے انسان تیرے اندر اللہ نے دو مادے پیدا کیتے نے ایک اچھائی دے ایک برائی دے دو طاقتاں پیدا کیتیاں نے ایک طاقت گناہ دیئے ایک طاقت نیکی دیئے فَأَلْحَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا اگے اللہ کہنے نے قد افلح من زکاها تحقیق کو بندہ فلا پا گیا ہے جن نے اپنے آپنو گناہاں تو پاک کر لیا وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپنو گناہاں چھ دب لیا ہے تزکیہ دا معنی ہوندہ ہے پاک کرنا تدسیہ دا معنی ہوندہ ہے گناہاں دے اندر دب لینا اور میرے بھائی وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جنہیں اپنے آپ دا بیڑا گرک کر لیا ہے یاد رکھ دنیا دے اندر زندگی اس قسم دی گزار کے جائیے کہ جدو دنیا تو جائیے سانو VVIP پروٹوکول ملے قرآن دا اعلان سننا توجہ میرے وال اللہ پاک دا قرآن اعلان کر دے پیا اگر تو دنیا تو جائیں تے تینو VVIP پروٹوکول ملے ایک عربی دا شاعر کہندہ ہے وَلَدَتْكَ أُمُّكَ يَبْنَ آدَمَ بَاقِيًا وَالنَّاسُ حَوْلَكَ يَضْحَكُونَ سُرُورًا فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَقَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا اے ابن آدم جدو تیری ماں نے تینو جنم دیتا تو رونا سے تے باقی سارے ہس دے سن کوئی آندہ اللہ نے پتیجا دیتا ہے کوئی آندہ اللہ نے پانجا دیتا ہے کوئی کہندہ رب نے تینو پنیواں دیتا ہے کوئی کہندہ تینو دوتا دیتا ہے پوتا دیتا ہے مبارکان دے رہے نے مٹھیائیاں تقسیم ہو رہیاں نے تے تو رونے تے اے سارے ہی ہس دینے پہ فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَقَوْا عمل ایویں دے کر جا کردار ایویں دا پیدا کر جیڑے تیرے اون دی وجہ تو ہس دے سن وہ تیرے جان دی وجہ تو رون تینو گلیاں دے کاکھ وی رون ایتھوں دی محمد دا غلام ننگیا سی فی یومی موتی کا ضاحکا مسرورا تو اپنے عملان دی وجہ تو اللہ دے دربار دے اندر حسدہ ہوئے اے نہ ہوئے تو اگے روئیں تے لوکاں نے کراچی مسئلے میں شاید اللہ شکر ہے بندہ مرے ہے اور بعض جنازے ہوندے نے 52 لے ہو 52 ٹویلہ لے ہو بعض جنازے ہوندے نے جنہ جنازے پڑھن دی وجہ تو جنازہ پڑھن والے بخشے جاندے بعض میتہ ہوندیاں نے جنازہ پڑھن والے دی وجہ تو میت بخشی جاندی ہے حضرت حافظ محمد یحییٰ عزیز پیر محمدی رحمہ اللہ دا جنازہ جدوں پائی پھیرو پھول نگر دے اندر پڑھایا گیا ہے میں کوئی اکھ ایسی نہیں ویکھی جس اکھ دے وچوں آنسو نہ آئے ہوں ہر اکھ اشک بار سی رو رہی سی جنازہ حافظ صاحب دا جنازہ حافظ عبداللہ صاحب شیخو پوری دا جنازہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری دا جنازے علماء دے جنازیاں جی پتہ لگ دا ہے کہ بندہ کتنا بڑا کردار دا مالک سی اس واسطے یہ دنیا گزر جانی ہے تھوڑی گزر گئی کئیاں دی تے بہتی رہ گئی کئیاں دی بہتی گزر گئی تے تھوڑی رہ گئی بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے بندیا تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک
تن کے اج قبرانو لے چلے تینو جاجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دی قبر اے جدو فوت ہوندے نے انہاں نو نوا کے نا تے کفنا کے انہاں نو جس وقت رکھیا گیا تے انہاں دے کفن چ نا چٹے رنگ دا بڑا خوبصورتان کے پرندہ بڑھ گیا ساتھیاں نے انتظار کیتا بھی پرندہ وچوں نکلے انہاں نو دفن کریے وہ نکلیا ہی نا اوویں دفن کر دیتا جاندا ہے قبر مکمل ہو جاندی ہے تے 52 والے ہو جدو دعا لگے نے کرن قبر دے اتے قبر دے سرانے چو آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ میرے بھائی زندگی تے ایویں دی ہونی چاہیے دنیا تو جائیں تینو VVIP پروٹوکول ملے اگلے دن میرے سسر فوت ہوئے سسر 18 جنوری جیڑے کمرے چونا دی روح نکلی ہے نا جتے فوت ہوئے اس کمرے دی 1.5 گھنٹے تک خوشبو نہیں گئی اس کمرے 80 سال عمر سی سن 96 چ میری شادی ہوئی جدوں دا میں ویکھن لگا اس بابے نے کدی تہجد نہیں چڑھی نیکی انسان دنیا تو جاندا ہے تے بولتی ہے انسان دی زندگی دا پورا نچوڑ او دی موت ہے پورا نچوڑ یار مارتے حق ہر ایک نے جانا ہے کنے رہنا ہے دنیا دا سفر تھوڑا ہے اگے سفر بڑا لمبا ہے اگلا جڑا سفر ہے نا او دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے پتہ جی اسی اگلے سفر تے دنیا دے سفر نو ترجیح دے رہے ہیں اگر کسی دی 50 سال عمر ہے 40 سال بہتی ننگ گئی ہے تھوڑی رہ گئی ہے عمرہ ہے کہ نہیں کنے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے یہ تو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرائے جا ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں ویچ نکھیڑائے ایتھے قبران دے ٹیر اچیرے نی او 10 تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرائے جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتیرائے اللہ میرے بھائی زندگی تھوڑی ہے ہن ویسے بھی تھوڑی اوائل عمر جی شوگر شروع ہو جائے بلڈ پریشر شروع ہو جائے کئیاں جوانا لالو جڑے بابے جنے بابے پرانے انہاں دی صحت صحیح سانو تے آج کل کھادا ہی لے کے بہ گئی نے سپرے لے کے بہ گئی اللہ اکبر کبیرہ جانا جنت دے دروازیاں تے سلام علیکم جنت دا پہلا دروازہ کڈا ہونا جی پتا جی مکے تو لاکے تے بسرا جنہ چوڑا ہونا مکے تو لاکے بسرا جنہ چوڑا دروازہ ہے کنی 1350 کلومیٹر چوڑائی ہے جنت دے پہلے دروازے دی تو ساڑھے کولی پاک پتہ نہیں اس دروازے دی کنی ہو دا بھی صاحب لا وہ تھے فرشتے کھلوتے نے ڈانگا لے کے وہاں نے ڈانگو نہ لئی کوئی اور میں کہا بھائی جڑی جنت ہے اتھے ڈانگا نہیں جتے ڈانگا نہیں اتھے وہ جنت نہیں جنت تا پہلا دروازہ مکے تو بسرا جنہ چوڑا ہے
تے جنہ جنت چ داخل ہونا ہے انہاں دے وجود 5-5 6-6 فٹ نہیں کنے نے پتا جی 90 فٹ انہاں دا وجود ہوئے گا 60 ہاتھ بابا جی آدم دا جسم سی تے 90 فٹ انہاں دا وجود ہونا ہے قد باب آدم جڑا جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا صبر نبی ایوب دا آواز نبی داود دی بولی آمینہ دے لال دی کہو انشاءاللہ لانا نا انشاءاللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے انشاءاللہ کیوں ظفری وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہرا بیرا ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہرا ہونیاں قرآن مثل الجنت اللتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا کتے دودھ دیاں نہراں کتے شراب دیاں نہراں کتے شہد دیاں نہراں کتے پانی دیا نہراں ہر پاسے لہراں بیراں اللہ اکبر کبیرہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بیراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے انشاءاللہ سارے جنت جانا ہے مواحد جنت جو بار رہ نہیں سکتا تے مشرک جنت دے نیڑے جا نہیں سکتا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةِ جنتی کھاندے وانتے سوانے پھال ہونگے سونے چاندی دیاں اٹھان دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف پسروری دا جنت دیاں دو ایتاں سورہ واقعہ اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے پیچھے سہیل شاکر جڑا ہے نا انہوں کو وکرہ ہی لکمہ دے دیں دے آئیے ذرا غور کیجئے توجہ میرے والی اور میرا ویر ذرا نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولا حافظ محمد یوسف بسروری صاحب یہ اندر جنتی آیتاں سناؤ والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلت من الاولین وقلیل من الاخرین علی سرور موزونہ متقین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب و اباریک وقاسم من معین لا یصدعون ولا ينزفون وفاقهة مما يتخيرون ولا يصدعون عنها ولا ينزفون وفاقهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون
آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، او جنت جدے وچ والسابقون السابقون اولئک المقربون، جتھے سبقت لے جان والے، سبقت لے جان تو کی مراد ہے؟ نمازاں دے اندر سبقت لے جان والے، نیکیاں دے اندر، قرآن پڑھن دے اندر سبقت لے جان والے، والسابقون السابقون اولئک المقربون، سب تو زیادہ قریب اللہ دے لوگ ہونگے، فی جنات النعیم، جنت دیاں نعمتاں انہاں واسطے ہونگیاں، کیویں؟ فرمایا سلۃ من الاولین وقلیل من الاخرین، پہلیاں چو بہتے تے ساڑھے چو تھوڑے، قرآن کہندہ پیا، آئیے اگے چلنا، فرمایا علی سرور موزونہ، سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ، ایتھے سونا لین جائیے تو پونے کو 3 لاکھ تو دے ہونے، تین ہو گئے، یہ تھے پان واسطے نہیں لبدا، اتھے سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ، ریشم دے تکیے ہونگے، اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے نا، توجہ توجہ، میں جس جنت دا تذکرہ کر رہا نا، نوٹ چھوٹے چھوٹے نہ دیو، تو انہوں میں جنت دین دیا، تو ہی 100 روپیہ دین دیا، ہے کوئی گل کرنا لی، ایڈے چھوٹے نوٹ نہ دیو، مولوی ویکھو، قرآن ویکھو، جنت ویکھو، اور توجہ یار میرے والو، پہن دی لوڑ نہیں، توجہ ادھر میرے حال، فرمایا لوگو اللہ سرور موزونہ، سونے دیاں تاراں دے انے ہوئے پلنگ، متقین علیہا متقابلین، جنتی بیٹھے ہونگے، آمنے سامنے تکیے لائے ہونگے، کیسا منظر ہوئے گا، یطوف علیہم ولدان مخلدون، چھوٹے چھوٹے بچے ہونگے، انہاں دے ہتھاں دے اندر پیالے ہونگے، جنتی پلنگاں دے دوارے پوندے ہونگے، جویں لال تے جواہر پجے پھر دینے، بے اکواب و اباریک و قاسم من معین، لا یصدعون عنہا ولا ینزفون و فاقیت مما یتخیرون، اللہ دے نے جنتیوں، میں تھوانو ڈکنا بھی نہیں، جتھو دل کردہ جے کھاؤ تے پیو، تے پھال ہونگے بڑیاں بڑیاں قسمان دے، پھال او ہونے نے جڑے تیری آنکھ نے ویکھے نہیں، تیرے کناں نے سنے نہیں، تے دنداں نے چکھے نہیں، زبان نے چکھے نہیں، فرمایا وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ، روسٹ ہوئے پرندے، بٹیرہ اسرا پلیٹ چاہے گا روسٹ ہویا، کہ جنتی دے منہ دے اگے آگے کہے گا بٹیرہ کھاندہ کیوں نہیں ہوئے، وہ بٹیرے چو آواز آئے گی جڑا روز کھاندہ کیوں نہیں، یہ عبداللہ ہے بادنان ٹھیک ہے، ہاں کھاندہ کیوں نہیں، ہاں روسٹ ہویا بولے گا، اللہ دی قدرت ویکھو، روسٹ ہویا جڑا پرندہ ہے نا، پلیٹ چ پہ کے جنتی اگے آئے گا وچو آواز آئی کھاندہ کیوں نہیں، سبحان اللہ، اللہ میں تیری جنت تو قربان جاؤں، اور جیلی جنتا نہ بناؤ، جنت ہے جدہ تذکرہ قرآن کردہ پیا، اگے روسٹ ہوئے پرندے کھانے نے تے اگے وَحُورٌ عین، حُورٌ عین، موٹیاں موٹیاں آنکھاں والیاں حوراں، کنیاں ملنیاں نے پتا جی، ہاں آندھے نے 70 بڑیاں آندھے، یہ قیامت نو پتہ لگنا ہے تیرا کردار ہورے کھانا لگے ہوران لہنا ہے انشاءاللہ چلے تے جاواں گے، اوہ ایتھے اپنی بیٹی یا پہن دا رشتہ کرنا ہوئے نا تے بابے دی جتی ٹوٹ جاندی یہ رشتہ لب دے، بے شک پڑوڑ دیئے کہ نہیں پرامانو وکرہ وقت پہ جا پوچھنا منڈا کیویں دا گوانڈیاں کو بوئینے بندے کیویں دے انہاں دی واقعی برادری ہے واقعی اس طرح دے پوچھ دیو کہ نہیں، اللہ نے تو ایک دینی ہے 100 پونچھان کرنا ہے، میں تینو 70 دینی ہے میں کچھ نہیں دیکھنا، وہ تھے کردار چیک ہونا ہے وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ،
وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ اس طرح کر کے ادھر میرے والے ویکھو، اس طرح چٹھی وضع ہو رہی اج میں اسپیشل برانچ والے ایجنسیاں والے نہیں لکھ دے ایک ایک گل سویرے 10 دن جا کے جی میں رات ساری لکھ کے آندی بولتے نہیں مولوی صاحب نے اے کیا ہے مولوی صاحب نے ایویں کیا ہے ٹھیک ہے تے کئی کولوں بھی وچ لا لیندے نے ذرا غور کیجئے اس طرح ہی چٹھی وضع ہونی ہے جیڑی زندگی دے وچ تو جہان کولو چھپ کے گناہ نہیں سی کیتا وہ بھی تیرے نامہ اعمال چ لکھیا ہے جس گناہ دا تیری بیوی نو نہیں پتا بچیاں نو نہیں پتا یاراں نو نہیں پتا وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ ڈرن گے تے کہن گے مالی حاصل کتاب یہ کیسی چٹھی ہے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ چھوٹی غلطی چھڈی ہے تے نہ وڈی غلطی چھڈی ہے او قیامت دے دن نا ایک نیکی لین واسطے تو اللہ دے دربار چوں نکلنا تے ایک نیکی تینوں تیرے پیو بھی نہیں دینی تیری ماں نہیں دینی یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی سارے فرار ہو جان گے کوئی تیرے نیڑے نہیں لگے گا سارے فرار ہو جان میرے بھائی انہاں رشتیاں تے مان نہ کرو انہاں رشتیاں تے مان نہ کرو کسے رشتے تھوڑے کام نہیں جے ہونا جڑی اولاد واسطے دن رات کیتے نا انہاں بچیاں بھی تینوں قیامت نو پلہ نہیں پھڑانی بندہ جائے گا نا پتر نیکی دے دے پتر کہے گا ابا تیرے کو ہے تو دے چھڑ ایک نیکی نہیں ملنی قیامت دے دن گل یاد رکھو کنی کو وفا ہے تیرے میرے رشتے آج اپنا ہی تن کم ہونا ہے اس واسطے نیکیاں اینیاں کو کر جا اینیاں کو کر کے چلا جا قیامت نو ایک نیکی دی لوڑ پینی ہے تے بندے نے پچھتانا کاش میں نیکیاں اور کر لیں قرآن کہندہ ہے پہ کی ملنیاں نے حورا جزاء بما کانو تے بابا جی محمد لکھوی رحمہ اللہ آندھے نے گردن لمی نازک پتلی تے جیوں کر گردن مورا وہ جڑیاں ہورا ملنیاں نے بابا گردن لمی نازک پتلی تے جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل سامن وچ چکورا اچھا نک عجائب پتلا وچ بلاک سہاوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور بان لکاوے انگلیاں سب زیور پریاں وانگ رواواں پھلیاں قد عجیب قریب جو پتلا جیوں کر چمبے کلیاں آنکھ فراق جو مشرگاں آنے تے کجل دی وچ داری بہت سیائی بہت سفیدی آلہ حسن بہاری تے مول اونا دا دنیا اندر حق میں رہتے ادا کرنا جو ارادہ اوتھے نہیں کہنا کہ 52 دا بڑا وڈا زمیندار 2 کلے رکھ لو ہور دے جڑو یہ نہیں جو ہونا حق مہر کی یہ نماز پڑھ روزہ رکھ رمضان آ رہے ہیں روزہ رکھ قرآن پڑھ صدقات و خیرات کر نیکیاں کر اے حق مہر ہے مولو اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی اللہ تعالیٰ عمل دی توفیق دے تے اللہ سانو صحیح معنی کتاب و سنت دا سچا تابع دا